الحمدللہ الحمدللہ وکفی وسلام علی عباده الذين اصطفى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد ووصينا الإنسان بوالديه إحسانا حملته أمه كرها ووضعته كرها آمنت بالله صدقت يا رب العالمين وصدقت يا أرحم الراحمين ببركته إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين سونے نے ہزار سائز یار بڑے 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 سونے نے سارے صحابہ وچوں چار بڑے سونے نے ہزار سائز یار بڑے سونے نے پہلے مننے آتے بن گیا صدیقے پہلے مننے آتے بن گیا صدیقے اللہ نے ہزار سائزہ جوڑے یا رفیقے اللہ نے ہزار سائزہ جوڑے یا رفیقے غارت میزار والے پیار بڑے سونے نے ہزار سائز یار بڑے سونے نے ہزار سائز یار بڑے سونے نے سارے صحابہ وچوں چار بڑے سونے نے ہزار سائز یار بڑے سونے نے عمر آیا عمر نو جان دی خدائیے عمر آیا عمر نو جان دی خدائیے امنا دلال دی دبنے عجبائیے امنا دلال دی دبنے عجبائیے عمر فاروق دے بتا
یار بڑے سونے نے سونے نے ہزار سونے نے ہزار سونے نے ہزار سونے نے ہزار سید یار بڑے سونے نے سونے نے ہزار سید یار بڑے سونے نے شان کی میں دسا تینوں پیارے عثمان دی شان کی میں دسا تینوں پیارے عثمان دی توہرے داماد سید ابن عفان دی توہرے داماد سید ابن عفان دی جنتی باپاری دے باپار بڑے سونے نے ہزار سونے نے ہزار سید یار بڑے سونے نے ہزار سید یار بڑے سونے نے حفظ قرآن علی اللہ دا شیر حفظ قرآن علی اللہ دا شیر علی حق والا علی سچ والا علی حق والا علی سچ والا علی قرآن والا علی نماز والا علی شان والا نعت قرآن علی اولیاء کا سلطان علی نعت کے قرآن علی اولیاء کا سلطان علی صداقت کا نشان علی صداقت کا نشان علی علی کی محبت نبی کی محبت علی کی محبت نبی کی محبت علی کا بغض نبی کا بغض نبی کا بغض علی کا نوز علی حق والا علی سچ والا علی قرآن والا علی شان والا علی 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 من کنت مولا علی علی بولو من کنت مولا من کنت مولا بولو من کنت مولا من کنت مولا من کنت مولا ہے تیرا مولا ہے تیرا مولا ہے میرا مولا ہے میرا مولا تیرا دل بھی بولے تیرا دل بھی بولے تیرا دل بھی بولے ہے میری جان ہے تیری جان ہے سب دی جان من کنت مولا من کنت مولا پنج نعرہ بیدری سبرت نعرہ حیدری حفظ قرآن علی اللہ دا شیر حفظ قرآن علی اللہ دا شیر جتھے رکھے پیر سونا اوتھے ہوندی خیر جتھے رکھے پیر سونا اوتھے ہوندی خیر حسن تے حسین دے قرار بڑے سونے نے ہزار سائیں دے یار بڑے سونے نے ہزار سائیں دے یار بڑے سونے نے سارے صحابہ وچوں چار بڑے سونے نے ہزار سونے دے چار بڑے سونے نے زندہ باد زندہ باد زندہ باد خالق کائنات رب کائنات مقدس کتاب میں اپنے گفتگو دا آغاز میں کرنا اللہ دی ذات نے فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا وَوَضَعَتْهُ كُرْهًا اللہ دی ذات نے فرمایا او لوگ اپنے ماں باپ نال احسان کریا کرو او تیری ماں ہے
جنہیں تینوں 9 مہینے اپنے پیٹ دے اندر اٹھایا رکھیا ہے، بڑی تکلیف تیرے پیٹ دے اندر کھندی اٹھائی ہے۔ اللہ دا قرآن یاد آئے حملتہ امہ کرہا ووضعتہ کرہا، اے او ماں جنہیں تینوں بڑیاں تکلیفاں دے نال 9 مہینے اٹھایا ہے، پھر اس تو بعد جو تیری پیدائش ہوئی ہے، تیری ولادت ہوئی ہے، تے تینوں بڑی تکلیف دے نال انہیں جنم دیتا ہے۔ میرے کملی والے دا فرمان سنونا، آج دی محفل سارے ثواب دی محفل پاک، آج دی محفل جڑی ہے اے چودھری ارشد صاحب تے چودھری راشد صاحب دی والدہ محترمہ دے اس سارے ثواب واسطے سجائی گئی ہے۔ جناب والا آج دی محفل جڑی سجائی گئی ہے، یقینی طور تے میرے سر تاج جناب چودھری آصف صاحب تے جناب چودھری زاہد صاحب تے چودھری محسن صاحب آپ دی سس صاحبہ دی اے محفل پاک سالے ثواب دی محفل سجائی گئی ہے۔ میرے کملی والے نے فرمایا ہے او جہان والے ہو جیڑی عورت بن جاندی ہے پھر عورت تو بعد ماں بن جاندی ہے، اس ماں نو میرے رب کائنات نے اے شان دیتی ہے، اے مقام دیتا ہے۔ فرمایا جدوں ماں بنن والی ہوندی ہے، او خاتون ماں بنن والی ہوندی ہے، فرمایا اللہ دی ذات اس ماں نو چار عظیم مرداں دے برابر اجر و ثواب دیندا ہے۔ پہلا ثواب جڑا میرا رب کائنات اس ماں بنن والی عورت نو شان دیندا ہے، فرمایا جڑی عورت ماں بنن والی ہوندی ہے، جڑا بندہ کافراں دے مقابلے دے اندر جہاد کردا ہے، کافراں دے مقابلے دے اندر جنگ کر کے مجاہد بندا ہے، جس مجاہد نو میرے رب کائنات نے اجر و ثواب دیتا ہے، او اجر و ثواب اس ماں بنن والی عورت نو بھی رب عطا کردا ہے۔ پہلا ثواب جڑا بندہ جہاد کردا ہے تے جہاد کرن والے مجاہد نو جڑا اجر و ثواب دیتا جاندا ہے، اللہ تبارک و تعالی اس ماں نو عطا فرماندا ہے۔ میرے کملی والے نے فرمایا دوجا اعزاز ہے، دوجا اعزاز میرے کملی والے نے فرمایا جیڑی عورت ماں بنن والی ہوندی اللہ دی ذات انہوں شان دیندی ہے، جویں بندہ ساری رات رب دی عبادت کردا ہے، رب دی بارگاہ دے اندر عبادت کردا ہے، رب دی بارگاہ دے اندر اللہ دی بارگاہ دے اندر سجدہ ریزی کردا ہے، فرمایا رب دا حکم پورا کردا ہے تے تہجد پڑھن والے نو میرا رب کائنات جیڑا اجر و ثواب عطا فرماندا ہے، اوہی اجر و ثواب میرا رب کائنات اس مانو عطا فرماندا ہے۔ میرے خالق کائنات دے پیارے محبوب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے فرمایا تیسرا بندہ ہوگے جیڑا بندہ روزہ رکھدا ہے، روزہ رکھن والے نو میرا رب جیڑا اجر و ثواب عطا فرماندا ہے، اس ماں بنن والی خاتون نو اور روزے دا ثواب دتا جاندا ہے۔ تے چوتھا جڑا عظیم بندہ رب دی بارگاہ دے اندر فرمایا چوتھا بندہ ہے جڑا صوفی ہے، جن بھی اللہ دی یاد دے اندر راتاں گزردیاں نے رب دی یاد دے اندر گزاردا ہے، جڑا ثواب میرا رب اس صوفی نو دیندا ہے، اوہی ثواب میرا رب کائنات اس ماں بنن والی عورت نو عطا فرما چھڑدا ہے۔ سبحان اللہ، اللہ اکبر، یا رسول اللہ، یا علی۔ فرمایا پھر او ماں بچہ پیدا کر دینی ہے، میوے تے پیدا ہویا تساں بھی پیدا ہوئے ہو، ماں نے بڑی تکلیفاں دے نال 9 مہینے ساڈا وزن اٹھان تو بعد حضرات گرامی بڑی تکلیف دے نال مینوں تینوں پیدا کیتا ہے، اللہ دے حکم دے نال تخلیق ہو گئی ہے۔ اللہ دی ذات نے فرمایا لوگو ماں دی ممتا انج دی ہے
او ماں جدو تینوں اپنے سینے دے وچوں دودھ پلاندی ہے تے اے دودھ پلانا عام نہ سمجھی، اے معمولی جا عمل نہ سمجھی، میں تیرے کملی والے اپنے کملی والے دے فرمان دے وچوں تانوں دسنا ویا او ماں اپنے بچے تے بیٹے نو ایک جنابے والا کھوٹ دودھ دا پلاندی ہے، ادھر بچہ سینے دے وچوں ایک کھوٹ دودھ دا پیندا ہے۔ اللہ دی ذات عثمانو ایک جان دنیا دے زندہ کرن دے برابر ثواب دیندی ہے۔ سبحان اللہ۔ ماں نے دودھ دا ایک گھٹ پلایا ہے، ایک گھٹ دے بدلے دنیا کائنات دے ایک جان زندہ کرن دے برابر ماں نو ثواب دتا گیا ہے۔ ادھر تاجدارے کھڑی میاں صاحب دی روح تڑپ گئی ہے، میاں صاحب نے ترجمانی کر چھڑی ہے۔ میاں صاحب فرما دینے کہ ماں منی اوے سب جگ منیا تے پہلا مرشد اوے ماں پیو جس نے ناراض نہ کیتے تے انہوں کدھر نہیں ملنی ہوئے تھاں باپ مرے۔ میاں صاحب نے کمال کر چھڑے آئے اور ریحانہ دے مقام دے چودھری ارشد صاحب دے چودھری راشد صاحب یمی جاندہ چلیا سنن والے ہو، چودھری آصف صاحب چودھری زاہد صاحب دے آصف صاحب دے محسن صاحب دی سس صاحبہ دی اس دعا دے اندر ہونے والے ہو۔ میں بڑے درد دل دے نال دعا دے دل نو چلا بخشنا چاہنا۔ میاں صاحب فرما دینے کے باپ مرے اوے سر ننگایو وے تے ویر مرن کنڈ خالی ماما باجو محمد بخشا تے کون کرے رکھوالی۔ میرے کملی والے کائنات رحمت نبی فرما دینے اللہ دے نبی دے غلامو توجہ میرے وال کریو نا، دھیان میرے وال کریو نا۔ میرے کملی والے نور پہ کائنات نے اے نبوت دا نبی دا تاج پایا ہے، اے نبوت دا تاج میرے کملی والے نو ملے آئے، اے نبیاں دا سردار نبی بنایا، نبیاں دا امام میرا نبی بنایا۔ میرے کملی والے نو اپنی ماں یاد آ گئی، میرے کملی والے یتیم نبی نو اپنی ماں یاد آ گئی ہے۔ میں کہا لوگو باپ مر جاوے بالکل صحیح گالے بندہ یتیم ہوندا ہے، لیکن اگر ماں مر جائے لوگی آکھ دنے میں ڈرے ہو گیا ہے۔ میں کہا لوگو او گل بھی اپنی جگہ ٹھیک ہے، لیکن اصل یتیمی ہوئی ہوندی ہے جدو ماما سر تو ٹر جاندیاں نے، ماما دیاں رونقاں ٹر جاندیاں نے، تیاں جدوں پیکے ہوندیاں نے، سورے گھروں جدوں آساں لے کے ہوندیاں نے تے تیاں اپنی ماں دے کول پیکا سمجھ کے ہوندیاں نے۔ جدوں تیاں بابا فضل صاحب دیاں بیٹیاں ہون گیاں، انہاں دے جوائی ہون گے، پہلے تے ویڑے دے اندر رونقاں لگیاں ویکھدے سی، ہن تیاں نو ویڑا خالی خالی دسدا اے، تائیوں تے تیاں ڈاڈے دل نال روندیاں نے تے ہارے کردیاں نی مائے ہون لاڈ کون لڑاوے گا، مائے کون نخرے اٹھائے گا، ماں ساڑھے دکھڑے کون سنے گا۔ میرے ویرو بندہ بڑھا بھی کیوں نہ ہو جائے، بندہ 50 سال دا کیوں نہ ہو جائے، 90 سال دا کیوں نہ ہو جائے، جنہ جنہ دیاں ماما مر گئیاں نے اج انہاں نو ماما یاد ہوندیاں نے، انہاں نو اپنا بچپن یاد آ جاندا ہے۔ تائیوں تے میاں محمد بخش فرماندے نے کہ ماما باجو اوے محمد بخشا تے کون کرے رکھوالی۔ کائنات رحمت نبی نے فرمایا کاش میری ماں زندہ ہے
ہوندی نا میری ماں زندہ ہوندی اج اللہ دی ذات نے مینوں نبیاں دا سردار نبی بنایا ہے میں تے ایک گل کرنا چاہنا لوگو اگر بندہ کوئی آرمی دے اندر سپاہی ہوے تے سپاہی تو بعد جو لا سنائک بن جاندا ہے اودی خواہش ہوندی ہے میرے ماں پیو نوں خبر ہو جائے لا سنائک اگر حوالدار بن جائے اودی خواہش ہوندی ہے میری ماں رونقاں ویکھ لوے حوالدار تو جناب والا اے جناب نائب صوبیدار بن جاندا ہے نائب صوبیداری دے اندر اودی خواہش ہوندی ہے میری ماں مینوں ویکھ لوے پتہ اے چلیا دنیا دا کوئی عہدہ مل جاوے تے سب تو پہلے اونوں اپنی ماں یاد آوندی ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت میرے کملی والے نے فرمایا لوگو کاش میری ماں زندہ ہوندی او سونیا پھر کی ہونا سی اگے میرے تیرے نبی نے فرمایا لوگو میری ماں مینوں نبوت دا تاج پایا نبیاں دا سردار بنیا ویکھ لیندی امام الانبیاء بنیا ویکھ لیندی تے پھر میری شان جدی ہو جاندی میں کفتہ دی نماز عشاء دی نماز پیا پڑھدا ہواں تے عشاء دی نماز پڑھدیا حمدنی عبدی میں اللہ دی حمد بیان کر نہیں ہوئے میں سورت فاتحہ پڑھ نہیں ہوئے میں اللہ دا قرآن پڑھ لے آئے ہوئے کہ سورت فاتحہ مکمل ہو گئی ہوئے نماز بھی نہیں تیئے رب دی بارگاہ وچ کھڑا ہے ہوماتے میری ماں سجدہ طیبہ طاہرہ آمنہ پاک مینوں آواز دینیاں تنادی حدیث دے لفظ تنادی یا محمد حدیث بڑی سنائی ہے سبحان اللہ نہیں آکھی نا سبحان اللہ آکھو نا سبحان اللہ سبحان اللہ جڑا سبحان اللہ آکھے ہوتا راتی ہوکا چوری ہو جائے آکھو سبحان اللہ سبحان اللہ آپ ڈیرے بزرگ بیٹھے ہو آکھو سبحان اللہ سبحان اللہ چپ چپ بندہ تے بور لگدا ہے اے چپ چپ بندہ تے بور لگدا ہے خوش خوش ہووے تے ہور لگدا ہے سبحان اللہ چپ چپ بندہ تے بور لگدا ہے خوش خوش ہووے تے ہور لگدا ہے اوے پوریاں 90 نیکیاں ملدیاں نے سبحان اللہ تے کیڑا زور لگدا ہے سبحان اللہ میرے کملی والے نے فرمایا میری ماں مینوں کہندی تو نادی یا محمد او محمد میری بارگاہ دے اندر آ جا او محمد میری بارگاہ دے اندر آ جا میری ماں مینوں پکار دی نا میری ماں مینوں پکار دی تے میں ماں دی گل سنن واسطے اللہ دی نماز کٹ دیندا نا اللہ دی نماز توڑ دیندا اللہ دا فریضہ چھڈ دیندا کملی والے پھر کی ہونا ہے آپ نے فرمایا جہان والے میں ماں دی شان دسنا چاہنا وا نبیاں دا سردار ماں دا مقام پہنچانا چاہنا وا ماں پکارے تنادی یا محمد او نبیاں دے سردار تینوں ماں پہ بلاندی تے میں نبیاں دا سردار نماز چھڈ کے نماز توڑ کے کل ماں دے قدماں وچ حاضری پیش کردا بعد وچ رب دا فریضہ ادا کردا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد نعرہ پنجنی سالک نعرہ حیدری بہڑا دیا چاوانے اوے بہڑا دیا چاوانے ہر شب سروں ملدی او نہیں ملدیا ماوانے او نہیں ملدیا ماوانے بجلی دا بورڈ ہووے او بجلی دا بورڈ ہووے اونوں غم کا دائے
او لوگو تسی دنیا دا مایا سن لو دنیا داری دا کوئی گانا سن لو تے مست ہو جاندے ہو تے مچل جاندے ہو تے دنیا لٹا کے رکھ دیندے ہو میں کہ اے مایا ہے اس مائیے دے تے ماں دا نام لکھیا ہے او مائے جدے قدماں دے تھلے رب نے جنت رکھی ہے سبحان اللہ نہراں وچ پانی ہے سنو نہراں وچ پانی ہے او زندگی لاما دے نویں انج وچ جانی ہے اے انج وچ جانی ہے رکشے دا ڈر ہووے او رکشے دا ڈر ہووے اس منی دعا منگدا ہر ماری خیر ہووے ہر ماری خیر ہووے اچھی ماری شان اچھی ماری شان لوگو اچھی شان ماری اچھی شان ماری تے کلا میں نہیں آندا سارا جہان آندا سارا جہان بوڑا دی چھائے اوہ بوڑا دیا چھاوانے ہر شب سروں ملدی وہ نہیں ملدیا ماوانے نہیں ملدیا ماوانے نہیں ملدیا ماوانے حضرت عبداللہ بن عمر فرما دینے لوگو میں نبی پاک دی بارگاہ دے اندر حاضر خدماتا میرے کملی والے دی بارگاہ دے اندر عرض کی تی سونیا لج پالا غیب دانا ایک میں عرض لے کے آیا ہوں عرض کی تی سونیا میرے تے سب تو زیادہ حق کستا ہے میرے کملی والے نے فرمایا تیری ماں دا پھر سوال کیتا سب تو زیادہ دنیا دے حق کستا ہے میرے کملی والے نے فرمایا تیری ماں دا فرما دینے تیسری بار جدو میں پھر پوچھے آئے اے میرا حق سب تو زیادہ کی دیتے میرے کملی والے نے فرمایا تیری ماں ہے کہ جدو میں چوتھی بار پوچھے آئے کہ کملی والے نے فرمایا قال ابو کا فرمایا ہوں تیرے باپ دا کے تیرا باپ جنت دے دروازہ جو دروازہ ہے تے تیری ماں دے قدمہ دے تھلے میں جنت رکھ دی دیئے اگر باپ نو راضی کریں گا باپ نو راضی کریں گا تے جنت دا دروازہ تاں کھلے گا ماں نو راضی کر لیں گا حقوق جنت تو حقدار ہو جائیں گا حقوق جنت تینوں مل جان گے لیکن اس وقت تک تو جنت اندر داخل نہیں ہو سکتا جب تک تیرا باپ تیرے تے راضی نہیں ہوئے گا پھر فرمایا رضی الربا فی رضی الوالدی وسخط الربی فی سخط الوالدی فرمایا کہ اگر چاہنا ہے ماں راضی ہو جائے اگر چاہنا ہے رب راضی ہو جائے اگر چاہنا رب دی رضا نصیب ہو جائے تو فرمایا کہ میں دو ہستیاں دنیا دے تو عطا فرمائیاں نے وہ ایک دا نام ہے ابا رکھیا ہے تو دوسرے کا نام ہے اماں رکھیا رب بھی راضی کر اگر چاہنا رب راضی ہو جائے اگر چاہنا رب دی رضا نصیب ہو جائے کہ ابے نو راضی کر لے اماں نو راضی کر لے تیرا رب آپے تیرے تے راضی ہو جائے سبحان اللہ میرے کملی والے نے فرمایا ہے رضی الرب فی رضی الوالدی وسخط الرب فی سخط الوالدی میرے کملی والے نے ایک نے حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو ذر غفاری بالکل آخری گلان توجہ میرے بات توجہ کرو نا ماما والے جو ماما تر گیا نے
اج اپنی موئیاں ماواں نوں یاد کر لوانا جنہاں دی ماواں زندہ نے جنہاں دے گھراں دے اندر رونقاں لگیاں نے او لوگو جہان والے تانوں مبارکاں نے جنہاں دی ماواں زندہ نے پوچھیا کرو ماواں دی قدر نہ کرو جنہاں پتراں دی ماواں جنہاں دی ماواں اپنے پتراں تو جدا ہو گئیاں نے جڑے رات نوں سون لگیاں دل کردا ماں نال گلاں کر لواں ماں دے نال چند گفتگو کر لواں انہاں لوکاں نوں ماں نظر نہیں آندی ہے کسے دا دل کردا میں ابا جی نال گلاں کر لواں باپ نوں لوڑ دینے کر دیندا نظر نہیں آوندا باپ نوں دیاں گلاں کرنیاں نصیب نہیں ہو رہیاں اے باپ دا گھر دے اندر کھنگورا مارنا نظر نہیں آ رہا اے کھنگنا دی آواز باپ دی نظر نہیں آ رہی کنا دے اندروں آوازاں نہیں آ رہیاں تے پتر بے بس ہو جاندا ہے ماں نوں دیکھدا ماں نظر نہیں آ رہی باپ نوں دیکھدا ہے باپ نظر نہیں آ رہا تے بے بسی دی آ اندر قبرستان ٹر جاندا ہے تے قبر دے کول ابا جی کردا ہے امی جی کردا ہے لیکن قبر والے آواز نہیں دے رہے قبراں وچوں آوازاں نہیں آ رہیاں او جہان والے ماپیاں والے ماں دی قدر کر لیو نا او اپنے والے اپنے دی قدر کر لیو نا رب دی قسم جو کہ کہنا اج میں بھی یتیم ہاں تواڈے کے باپ دی شان بیان کرنا وا جدوں میرا باپ زندہ سی تے میں بڑی شاناں نال ٹرنا سا میں بڑے وقار نال دنیا دے تے چھاتی تان کے ٹرنا سا مینوں پتہ سی میرے باپ دے تمام موجود نے مینوں پتہ سی میرے باپ دا سایہ موجود ہے تے میں بالکل تمام جہان والا طاقتور بن کے چلنا سا جدوں دا باپ دا سایہ ٹر گیا ہے دنیا جہان تو سب تو زور سمجھنا وا دنیا تو سب تو حقیر بندہ سمجھنا وا تانوں بھی پتہ ہے بیٹا اے رونقاں آندیاں نے گھر دیاں رونقاں یا تے پیو نال آندیاں نے یا تے ماواں نال آندیاں نے سبحان اللہ اے ماں باپ بڑے خوبصورت رشتے نے حضرات گرامی نمازاں وال نہ دیکھیا کرو اے روزہ وال مان نہ کریا کرو حج تے عمرے تے مان نہ کریا کرو میں انہاں دا انکار نہیں کرتا بالکل ثواب والے اعمال نے بالکل نیکی والے اعمال نے بالکل جنت دے اندر لے کے جان والے اعمال نے لیکن اودوں تک قبول کوئی نہیں جدوں تک یا ابا راضی ہوے گا یا اماں راضی ہوے گی سبحان اللہ میرے کملی والے نے ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ آپ نے کیا ہوا ابو ذر غفاری لبیک یا رسول اللہ میرے ماں باپ قربان سونے تے قربان ہو جائے یا رسول اللہ میرے والدین جناب تے تے قربان ہو جائے میرے کملی والے نے اپنے غلام ابو ذر غفاری نو فرمایا او ابو ذر چلو نہ اوتھے جائیے جتھے غریب وسدے نے جتھے پڑوسی وسدے نے انہاں غریباں دی جا کے خبر گیری لے کے آ جائیے حضرت ابو ذر غفاری ہاتھ جوڑ کے عرض کرتے ہیں یا رسول اللہ سمجھ نہیں آئی اے غریباں تو مراد کی ہے پڑوسیاں تو مراد کی ہے میرے تیرے کملی والے نے فرمایا غربا تے پڑوسیاں تو مراد او لوگ نے جنہاں نوں ملن واسطے کوئی جاندا کوئی نہیں سبحان اللہ او قبرستان والے مردیاں دے بارے اشارہ فرمایا ابو ذر غفاری فرما دے نے میں کملی والے دے نال ٹر دیاں قبرستان دے اندر پہنچ گیا جنت البقیع دا قبرستان ہے میرے کملی والے علیہ الصلوۃ والسلام ایک قبر دے سرانے کھڑے ہو گئے ساروں کے تار رونا شروع کر گئے نے ساروں کے تار روئی جاندے نے تے روندیاں اکھاں دے اندر آنسواں دیاں لڑیاں لگ گئیاں نے تھوڑی جی دیر گزری ہے جبریل امین آ گئے نے ہاتھ جوڑ کے عرض کرتے ہیں او نبیاں دے سردار نبی او متوہا دے چہرے والے نبی واللہ دی زلفاں والے نبی علم نشرہ دے سینے والے نبی ید اللہ دے گورے گورے ہتھاں والے نبی اے نہ ڈاڈا نہ رونا اے نہ ڈاڈا رونا کوئی نہیں اس واسطے کہ تو نہ رونا دیکھ کے جناب دے آنسو دیکھ کے آسمان دے سارے فرشتے بھی پیروئے جاندے نے میرے کملی والے نے فرمایا او جبریل دست سینا ایک قبر والا کوئی نوجوان پیا معلوم ہوتا ہے کوئی نوجوان دی قبر میں نہیں نظر آتی ہے اے دست سینا کس گناہ دی وجہ دے نال کس عذاب دی وجہ دے نال پیا روئی جاندا ہے جبریل ہاتھ جوڑ کے عرض کرتے ہیں اللہ دیا سونیا محبوبا اللہ نے تیرے نال وعدہ کیتا ہی تیرے کسے غلام دے گناہاں دا پردہ رب تعالی نے چکنا کوئی نہیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لوگ
لوکی آخدے نے کہ نماز نے بخشوانا ہے یار تو نماز تے مان کر بیٹھے ہیں وہ تو حج تے زکات تے مان کر بیٹھے ہیں حضور نے فرمایا کہ ایک کون ہے سنیو جس نبی دی نماز نہیں آندی اسی نمازاں نہیں پڑھدے اج مسجداں خالی نے نا جاری آیا میں تانوں ٹارگٹ نہیں بنا رہا نہ موقع دی مناسبت نال جاری دے اندر کتنی خلقت آ گئی ہے کوئی گرمی نہیں لگ رہی کوئی ٹائم دا جناب قیمتی ٹائم نہیں ہو رہا کوئی دکانداری نہیں کوئی دنیا دار سارے آ گئے اے ہنے اذان ہونی ہے ایک بندہ بھی اتھوں نماز پڑھن واسطے نہیں جائے گا او نماز جڑے کملی والے لے کے آئے نے او پہ آخدے نے کہ جبریل دس اے مردہ کس گناہ دے عذاب دے اندر مبتلا ہے سنو میرے کملی والے نے سوال کیتا نا تے جبریل امین نے جواب دیتا سونیا اللہ نے تیرے نال وعدہ کیتا ہے تیرا غلام کلمہ پڑھن والا جتنا مرضی گناہگار ہوے صبح قیامت تیرے امتی دے گناہاں دا پردہ چاک نہیں ہوے گا رب تعالی شان مصطفیٰ مقام مصطفیٰ عظمت مصطفیٰ دا صدقہ تیرے صدقے دے نال تیرے غلاماں دے گناہاں دے میرا رب قیامت تک پردے پائے رکھے سبحان اللہ اس تو بڑا کوئی احسان نبی پاک کر سکتے ہیں کسے نبی نے اپنی امت اس تو بڑا کوئی احسان کیتا ہے فرمایا کہ صبح قیامت تیرے غلاماں دے گناہاں دے پردہ پایا ہے کوئی پردہ چکیا نہیں جائے گا اے جبریل پھر مینوں کیویں پتہ چلے گا کہ اس قبر والے نو ہے میرا امتی ہے اے سنیو تانوں اج ماں دا پتہ چلے کہ ماں کی ہوندی ہے اینو اے گناہ کیڑا کیتا تے کیدی سزا مل رہی ہے عرض کی تھی یا رسول اللہ اللہ پاک نے تانوں مختار کل بنا کے بھیجا ہے آکھو سبحان اللہ جڑے کروں قسم چک کے آئے ہونا کہ سبحان اللہ نہیں آکھنی انہاں دے تے کوئی زور نہیں جڑے پان کھا رہے نے پان کھان والے تک سبحان اللہ آکھو جنہاں دے منہ تے کوئی چیز نہیں اللہ دی پاکی بیان کرو آکھو سبحان اللہ سبحان اللہ پھر آکھو سبحان اللہ سبحان اللہ حضور علیہ السلام جبریل امین عرض کرتے نے سونیا اللہ دی ذات نے تانوں مختار کل بنا کے بھیجا ہے اس قبر والے دی قبر تے کول کھلو کے دعا منگونا اللہ سونیا اس قبر والے نو زندہ کر دینا اے قبر والا آپ قبر وچوں نکل جاوے تے مینوں دس دے کس گناہ دی وجہ دے اندر مینوں یہ عذاب پیا ملدا ہے میرے تیرے کملی والے نے اللہ دی بارگاہ دے اندر دعاواں منگیاں نے تے کملی والے دیاں دعاواں دے صدقے اللہ نے مردہ زندہ کر چھڈیا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد اے جی نبی پاک اے جی دیوار کے پیچھے دی خبر نہیں رکھ دے پردہ نماز ہے نبی دے مصلی تے کھلو کے بکواس کر دے نبی پاک میں علم غیب نہیں اور معاذ اللہ کاندھ دے دیوار دے پیچھے دی خبر نہیں رکھ دے تے میرے کملی والے نو آپ جے کہندا کہ نبی ساڈے ورگے اور نبی پاک نو کہندا کہ انہاں شادی کیتی اساں بھی شادی انہاں نے کھادا پیتا اساں بھی کھادا پیتا او بھی ٹرتے سن او بھی پھردے سن میں کہ چلیا او خبیث تو انہاں دا کھا کے تے نمک حرامی پیا بننا ہے میرے کملی والے دی شان اے وے میرا کملی والا اے چن نو اشارہ کرے تے چن دے دو ٹوٹے ہو جاندے نے میرے نبی دی شان اے وے میرا نبی ڈبے سورج نو انج اشارہ کرے تے ڈبیا سورج ڈبیا نہیں بلکہ جاگدا ہے تے اپنے دماغ شیر خدا مولا علی پاک نو دیگر دی نماز پڑھا چھڑاندا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت بندر مدنی سالک نعرہ حیدری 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 ساڈے ورگے نبی میں تہاڈا عقیدہ مضبوط کرانا چاہنا اے جی مسیتاں جائے نے جی بسترے چکے نے کہ جی جناب کہتے ہیں کہ اللہ سے مانگنے کا یقین اللہ کے بغیر کسی سے نہ مانگنے کا یقین آ جائے گستاخ نے اے کاری جی تسی بھی فطور پاندے ہو تسی آکھدے ہو جناب کہ جی اے مسلک دی گل کردے ہو اے تے دین دی گلاں کردے نے او میں کہ چلیا آپ تے ڈب گیا نال امام نو کیوں پیا ڈبونا ہے اے امام تاں رکھیا جاندا ہے کہ جتے پٹھا کام ہوے امام دسدا ہے تے پٹھے کام نو سیدھا کراندا ہے تے تسی آپے مفتی بن جاندے ہو تے پھر امامان اس واسطے اے داڑھی رکھ لینا کمال نہیں
نا کمال نہیں بلکہ کمال ہے جتھے عشق مصطفیٰ دی جتھے مقام مصطفیٰ دی جتھے رفت مصطفیٰ دی جتھے شان مصطفیٰ دی گل آ جائے وہ ماپے بھی قربان کرنے پین تے ماپے قربان کر کے اے دس چھڈو اے جان تے اوج بھی جانی ہے مصطفیٰ نے قربان کرنی نعرہ تکبیر نعرہ رسالت یا رسول نعرہ حیدری تاجدار حق نبوت زندہ باد زندہ باد یہ بچے تاں نعرہ لاندے تساں تے قسم کھادی ہوتی ہے کہ بس مولویاں نے تے سٹیج والے نے تانوں فخر ہونا چاہیے اج اس محفل اندر سب کسی باہر دے بندے نو نہیں بلایا اور آنے والے میں تانوں سبق دینا چاہنا سمجھ لو بات نو پرکھ لو تے تواڈے نصیب دی گل پتہ نہیں میرا رزق کتنا لکھیا ہے یہ بڑی میری ہمت 2 سال کٹ گیا 2 مہینے وچ مولوی کو نہیں کردا ہوندا چلو شکر ہے اللہ دا کہ میں اج دے سٹیج دے اندر تلاوت میرے شاگرد نے کیتی ہے تلاوت میرے شاگرد نے کی ہے اسٹیج اندر ناد دا پڑ میرے شاگرد نے بخایا ہے تے تقریر بھی خود کی ہے مزہ اس بات ہوتا ہے اسٹیج اندر استاد دا ایک کردار ہونا چاہیے اسٹیج تے اپنے تیار کرتا بچے نعت پڑھن دے بھی قابل ہون قرآن پڑھن دے بھی قابل ہون گفتگو کرن دے بھی قابل ہون تے پتہ چلیا میری گفتگو دے اندر ہو سکتا کوئی کمی رہ جائے حدیث بیان دے اندر کوئی کمی رہ جائے قرآن پڑھن دے اندر کوئی کمی رہ جائے لیکن میرے کملی والے نے فرمایا جڑے معصوم بچے ہوندے نے گناہاں تو پاک ہوندے نے انہاں دے اعمال وچ گناہ کوئی نہیں جدوں نبی دی حدیث پڑھتے نے نبی دی نعت پڑھتے نے تے اللہ پاک انہاں دی معصومیت دے صدقے محفل نو قبول کر لیندا ہے سبحان اللہ الحمدللہ اس محفل دے بچیاں نے قرآن پڑھیا ہے اس محفل دے بچیاں نے نعت خوانی کیتی ہے میں اپنی آزاد تو ہٹ کے اس بات تے مان ضرور کرنا ہو سکتا ہے نہ بچہ دی معصومیت دے صدقے انہاں دے بچپن دے صدقے اے معصوم زباناں دے وچ جڑی گل نکلی ہوے اللہ نو قبول ہو جائے تے چودھری راشد چوہان تے چودھری ارشد چوہان دی اماں واسطے بخشش دا نجات دا ذریعہ بن جائے آخری گل سماعت فرماؤ دل تے کناں نال فرمانی ہے اللہ دے نبی نے فرمایا کہ اودوں تک کسے بندے دی موت نہیں جے ہوندی توجہ اودوں تک کسے بندے دی موت واقعہ نہیں جے ہوندی جدوں تک وہ مرن والا مرن تو پہلے اگر جنتی ہے تے جنت نہ ویکھ لوے اگر جہنمی ہے تے جہنم دا ٹھکانہ نہ ویکھ لوے اس وقت تک اس بندے دی موت واقعہ نہیں ہوتی یہ فکر آخری لفظ سماعت کرو گرمی دا موسم ہے کیونکہ میں نے پابند کیتا گیا سی کہ جو ٹائم دسیا نے اس گفتگو پہنچانا ہے پونے دا دسیا لیکن اسی 8:30 تے ختم کرنا ہے 15 منٹ تواڈے واسطے کہ تسی گرمی دے اندر بیٹھے ہو یہ جناب دی منتظمہ دی مہربانی ہونی ہے کہ ساڈے 15 منٹ قبول کر لینا اسی 15 منٹ پہلے دعا کرنی ہے ادو تک کوئی روح دنیا تو مسافر نہیں ہوندی جدوں تک اگر جنتی ہے تے جنت دی اس مقام نو نہ دیکھ لے تے اگر جہنمی ہے تے جہنم دا مقام نہ دیکھ لے ادو تک اس موت واقع نہیں ہوندی حضرت جبریل امین 700 پراں دے مالک اللہ پاک دے نبی نے فرمایا کہ اللہ نے 700 پراں دے وچوں 2 سبز رنگ دے 2 ساوے رنگ دے اللہ پاک نے انہوں پر عطا فرمائی اے سبز رنگ دے دوویں پر جبریل امین اودوں کھول دینے جدوں بندے دی موت دا وقت قریب آندا ہے موت دا وقت قریب آندا ہے ایک سجا پارے سبز رنگ دا ایک کھبا پارے سبز رنگ دا اگر جنتی ہوے تے او جنت دا سبز دایاں پر کھول دیندا ہے اگر جہنمی ہوے جبریل امین کھپا پر سبز رنگ دا جہنمی واسطے کھول لیندے نے عرض کیتی یا رسول اللہ اے دے اندر کی کمال ہے اے دے اندر کی رکھی ہے میرے کملی والے علیہ الصلوۃ والسلام نے بھی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا لوگو او سوال کرنے والے میرے غلامو کلمہ پڑھنے والے ہو اللہ دی ذات نے جبریل امین 700 پراں دا مالک بنایا ہے 2 سبز رنگ دے پر عطا فرمائے نے ایک پروان سبز رنگ دا سجے پاسے کھولدا ہے ایک پر کھبے پاسے کھولدا ہے اگر بندہ جنتی ہوے تے سجا پر کھل جاندا ہے اگر جہنمی ہوے تے کھبا پر کھل جاندا ہے سونیا موت کیویں اوندی ہے روح کیویں قبض اوندی ہے میرے کملی والے نے فرمایا میرے حضور نے فرمایا بندے دی روح جدوں قبض کیتی جاندی ہے تے بندہ خدا دے پیراں دے ناخنا تو روح قبض کردیاں گوڈیاں تک آ جاندی ہے کون روح
اسرائیل ملک الموت 70,000 فرشتیاں دا ٹولا آیا کے پیراں دے ناخناں تو لا کے گوڑیاں تک روح قبض کرتے ہیں اٹھے تک جدو روح قبض ہو گئی ہے 70,000 فرشتے واپس ٹر گئے نے دوجے 70,000 فرشتیاں دا قافلہ آیا گیا ہے یہ گوڑیاں تو لے کے ناف تک اے جناب والا پیٹ تک دی روح نو قبض کیتا جاندا ہے اے دوسرے فرشتے بھی اے پیٹ تک روح قبض کر کے واپس ٹر گئے نے تے تیسرا قافلہ آ گیا ہے پیٹ تو لے کے حلق تک گلے تک روح قبض کرنے والا قافلہ آ جاندا ہے میرے کملی والے نے فرمایا جدوں اے روح حلق تک آ جاندی ہے تے اے بندے دا نزاع عالم ہوندا ہے اللہ کا فرمایا جبریل دیکھ لے اگر جنتی ہے تے سجا پر کھولنا ہی اگر جہنمی ہے کھبا پر کھولنا ہی جب بندہ ویکھدا ہے جنتی ہے سجا پر کھولدا ہے تے اوتے جنت دے سارے نقشے بنے ہوندے نے جنت دیاں حوراں دے نقشے جنت دے محلات دے نقشے جنت دے پھلاں دے نقشے لکھے ہوندے نے تے مل مل دے بستریاں دے نقش لکھے ہوندے نے اگر بندہ جہنمی ہے کھبا پر کھول کے جہنم دے سارے عذاب دا نقشہ لکھیا ہوندا ہے میرے کملی والے نے فرمایا او لوگو فاعتبروا یا اولی الابصار او جہان والے ہو ایک اللہ سن کے ایک اللہ سماعت کرن تو بعد خاموش نہیں بلکہ انہا واقعات کملی والے دی بزبانی سن دیا بھی جانا ہے کہ انہا دے نال نال عبرت بھی حاصل کر دیا جانا سبحان اللہ پتا چلیا لوکی آخ دے نے وہ کلمہ پڑھ لے وہ کلمہ پڑھ لے انہوں ہوشی کوئی نہیں یار اسی آکھنے پہ ہیں کلمہ پڑھ لے وہ جواب کیوں نہیں دن دیا اس حدیث وچ تانوں سبق ملے گا حضور نے فرمایا کہ اگر جنتی ہے نا وہ اینا خوش ہوندا ہے اینا خوشی دے اندر ہوندا ہے انہوں نہ ماں یاد ہوندی ہے نہ پیو یاد ہوندا ہے نہ بیوی تے بچے یاد ہوندے انہوں اپنے جنت دا ٹھکانہ پہ نظر آ رہا ہوندا ہے وہ ادھر گم ہوندا ہے کہ اے میرا مقام ملن والا ہے فرمایا کہ جب بندہ جہنمی ہوندا ہے منافق مردا نا تے او بندہ اس خوف و ہراس دی وجہ نال جہنم دا ٹھکانہ ویکھ کے اتنا خوف و ہراس دے اندر ہوندا ہے کہ انہوں ہوش کوئی نہیں ہوندا نہ ماں نہ پیو یاد ہوندا ہے نہ انہوں تیاں پتر یاد ہوندے نے او اپنا ٹھکانہ جدو جہنم دا ویکھدا تے خوف و ہراس دی وجہ نال کسے شے دی انہوں خبر نہیں ہوندی پتہ چلیا جیڑا بندہ مردان عشق مصطفیٰ دے آ کے حسن مصطفیٰ دے اوتے نچھاور ہو نبی دی محبت دے اندر جدو جنابے والا بندے دی موت دا فقط قریب آندا ہے یہ بندہ کہنا نا پڑھن کلمہ وہ پڑھن کلمہ وہ تے پہلے کلمے والے دی زیارت پہ کرتا ہوتا ہے کیونکہ وہ دہادا نبیہ دے سردار دا چہرہ اس مومن عاشق دے اکھاں دے سامنے پہ ہوتا ہے وہ کہندا کہ میں بھی کلمہ پڑھنا وہ مینوں آکھن والے ہو تسی بھی کلمہ پڑھو میری موت دا وقت قریب آ گیا ہے کملی والا کلمے والا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت بالکل 3 منٹ باقی نے آخری گفتگو آخری گل تانوں پتہ نہیں میں جنازے وچ بھی اعلان کیتا سی میں کہ میری تقریر دے اندر بولیا نہ کرو مینوں جڑا سائیاں نے ٹائم دتا ہوندا اس ٹائم دے مطابق حکم پورا کرنا ہوندا ہے چاہے جنازہ ہوے چاہے کل دا 40 دا میں پہلا اعلان کیتا 15 منٹ میں کنسیکشن دتی ہے کہ گرمی ہے پونے تے آکھیا سی 12:30 بجے دعا منگ چھڈنی ہے حضور نبی پاک علیہ الصلوۃ والسلام اسی کلمہ پڑھے ہے موت دی اج اسی بالکل نہ سنے موت نوں بھول چکے ہیں موت اتنا ڈاڈا لمحہ ڈاڈا واقعہ ڈاڈا یہ مقام ہے حضرت عیسیٰ روح اللہ علیہ السلام مردیاں نو زندہ کر دے سن موئے بندے نو زندہ کر دے سن مردیاں نو زندہ کر کے ہم کلام ہوندے سن کافراں نے اعتراض کیتا انج نہیں نہ آکھدے کہ کافر عقل دے انے ہوندے نے او سمجھدے سوچدے کوئی نہیں ان تکی گل کر چھڑدے نے اس واسطے انہاں کافراں نے اعتراض کیتا اعتراض ہے کہ اے عیسیٰ تسی جڑے نویں نویں موئے ہوندے ہون انہاں نو زندہ کر دیو کوئی پرانا مویا زندہ کر کے دکھاؤ پتہ چلیا کہ مویا تو موئی ہوندا عقل دے انے سن انہاں نوں یہ نہیں سی پتہ مریا تے بندہ مریا ہی ہوندا ہے اے جی نویں نویں مرے نے
تے انہاں نوں تسی زندہ کر دے کوئی پرانا مویا بندہ زندہ کر کے دکھاؤ حضرت عیسیٰ روح اللہ نے فرمایا ٹھیک ہے تسی مینوں قبرستان چ لے جاؤ جس قبر دے ول تسی اشارہ کرو گے اس قبر والے نوں میں اللہ دے حکم نال زندہ کر کے دکھاواں گا حضرت عیسیٰ روح اللہ علیہ السلام قبرستان ٹر گئے انہاں کافراں نے بڑی پرانی قبر دے ول انگلی اٹھائی تے کہنے لگے کہ انہاں نوں زندہ کرو آپ نے فرمایا کہ یہ قبر کدی ہے یہ فرمایا کہ کہنے لگے کہ یہ سام بن نوح دی قبر ہے اور یہ بڑا پرانا مویا ہے اس قبر والے نوں زندہ کرو تے اسی مان لواں گے کہ تسی اللہ دے نبی ہو حضرت عیسیٰ روح اللہ نے جناب والا دو لفظ پڑھے نا رب دی بارگاہ چ تے دعا مانگی یا اللہ تو اپنے کرم دے نال اپنے نبی دی دعا دے صدقے سام بن نوح نوں زندگی عطا فرما سبحان اللہ عیسیٰ روح اللہ دی دعا دے نال سام بن نوح زندہ ہوئے تے حضرت عیسیٰ روح اللہ بڑے پریشان ہوئے بڑی پریشان ہوئے انہاں نے دیکھیا کہ حضرت نوح دے بیٹے سام جڑے زندہ ہوئے نے یہ جدوں فوت ہوئے سن تے انہاں دے جناب سر دے بال تے کالے سن داڑھی دے بال تے کالے سن اے جناب والا ہون جڑے زندہ ہوئے نے داڑھی دے بال بھی سفید پہ دیکھدے نے تے جناب والا سر دے بال بھی سفید پہ دیکھدے نے آپ نے فرمایا کہ گل سمجھ نہیں آئی مرن لگیا تے تیرے بال کالے سن سر دے بھی بال کالے سن داڑھی دے بال بھی کالے سن اے سفید کیویں ہو گئے نے نبی دا بیٹا ہوئے جواب کہتے ہیں کہ جب میری موت واقع ہوئی نا اینی ڈاڈی درد نال میری روح نو قبض کیتا گیا کہ اس خوف و ہراس اس شدت نال اس خوف و ہراس دی وجہ نال اللہ پاک دے ولو مجھے اتنا خوف آیا روح قبض کرنے لگا میں نے ایسا ہراس پیدا ہویا اس خوف و ہراس دی وجہ نال اس موت دی ڈر دی وجہ نال میرے جسم دے سارے بال بالخصوص داڑھی تے جڑے سر دے بال یہ سفید ہو چکے نے پتہ چلیا کہ جب موت دا ویلا بندے دا آ جاندا ہے یہ مرن والے نوں پتہ ہے یا مارن والے نوں پتہ ہے یہ بڑا شدت والا ٹائم ہوندا ہے حضرات گرامی فکر دے کے جا رہے ہیں کوشش کریا کرو وما خلقت الجن والانس الا ليعبدون رب نے میں تینوں پیدا کرن دا جڑا مقصد عطا فرمایا ہے کہ موت عطا فرمائیے زندگی عطا فرمائیے یہ عبادت واسطے بندے دی تخلیق کی ہے مرن تو پہلے مرن کی تیاری کر لیا کرو اور بالخصوص مرن تو پہلے ایک اپنے ابا حضور نو راضی کر لو ایک اپنی اما حضور نو راضی کر لو رب کعبہ دی قسمیں ماں باپ راضی ہون گے قرآن پڑھے گا قرآن پڑھن دے تینوں لذت آئے گی ماں پہ راضی ہون گے نماز پڑھے گا نماز پڑھن دے اندر تینوں لذت آئے گی اوے تو کسے کام دے اندر اوے پیار رکھیں گا پیچھے ماں دی دعا دی ہوے گی تیرا پیر پٹھا پیندیا پیندیا ماں دی دعا دے صدقے سچا ہو جائے گا کیونکہ میرا تیرا فیصلہ نہیں بلکہ رب کائنات کا فیصلہ ہے سبحان اللہ ووصینا الانسان بوالديه احسانا حملته امه کرہا ووضعته کرہا ماں باپ دے نال بھلائی کرو ماں باپ دے نال احسان کرو یوم حملته امه اس ماں نے پیٹ دے اندر 9 مہینے اٹھایا کرہا تکلیف اٹھائی ووضعته کرہا فرمایا کہ جنہوں تین پیدا کیتا ہے تے بڑی شدت دے نال بڑی تکلیف دے نال تینوں پیدا کیتا ہے تائیوں تے ماں دے قدماں دے تھلے اللہ نے جنت رکھی ہے دعا کرنے سجدہ خاتون جنت بی بی پاک فاطمہ حسنین کریمین بلکہ آپ دے نانا حضور دی امی جان سجدہ آمنہ پاک صدقہ آل نبی اولاد علی اہل بیت اطہار دا صدقہ اللہ پاک چودھری ارشد صاحب چودھری راشد صاحب دی امی جان اور چودھری آصف صاحب چودھری زید صاحب چودھری محسن صاحب دی ساس صاحبہ دیکھ جتنے بھی عائش و کربا رشتہ دار آئے جس رشتے دنال منسلک اللہ تعالیٰ صبر جبر صبر جمیل عطا فرمائے اور مرحومہ مغفورہ دی کامل اکمل بخشش مغفرت فرمائے درجات بلند فرمائے آمین وآخر دعوانا الحمدللہ رب العالمین.